اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سن رہے نے کائنات دے لوگوں اعتمان التے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے ماں مسلمان ہے کیا ہی بغار ہے، جے ماں نیک ہے تے کیا ہی لذت ہے، جے ماں دیندار ہے تو کیا ہی بات ہے کائنات، جے ماں کافر بھی ہے جے ماں غیر مسلم بھی ہے، فرمایا پھر بھی اچھا سلوک کر۔ سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے قرآن دیاں 4 آیتاں میری وجہ تو نازل ہوئیاں نے، قرآن پاک دیاں 4 آیات میری وجہ تو نازل ہوئیاں نے، کیڑیاں کیڑیاں آیات کیوں نازل ہوئیاں نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نا، ماں نبی پاک نو گالیاں نکال رہی ہے، ماں نفرت دار کر رہی ہے، آئے تے آقا پاک کو پوچھیا میں کی کراں؟ قرآن آگیا ہے وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ دین دے معاملے چ نبی دی پیروی کر تے دنیا دے معاملے چ اپنی ماں نو راضی رکھ، ماں دی خدمت کر، ماں نو پیار کر۔ حالا پہلا جواب حضرت سعد دائے ہوئے، سعد کیا سنے اماں میری جے تو سوبری مر جاوے، سوبری پھر کلمہ سوبری پھر زندہ گھومے تے منو کلمہ ہی پڑھ دی پاوے۔ ماں نے جواب دیتا ہے عرشاں تو قرآن آگے ہے، نہیں نہیں ساتھ پیار امان پیار کر، ماں دی عزت کر۔ حضرت مدینہ پاک صلح حدیبیہ دے موقع تے اسما بنت ابو بکر حضرت اسما دی نانی جان آئیاں نے تینا دے نال نیڑائے، اینا دے حضرت اسما دی ماں آئی ہے نال حضرت اسما دے نانا جان آئے نے۔ روایت صحیح ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو حضرت اسما چلیاں گئیاں، آقا ماں آئیے تے غیر مسلم، آقا ماں آئیے تے تو آڈے مخالف، آقا جی دسو میں کی کراں؟ فرمایا ماں نل پیار کر، ماں دی جڑی ضرورت پوری کر۔ مسلم پاک دی ایک دوسری روایت دے اندر ماں نے آکے کچھ پیسے منگے نے، کچھ مال منگے ہیں، سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسما ماں نو راضی کر، ماں نال پیار کر، ماں نال اس نے سلوک کر۔ اے تے کافر ماں ہے جے ماں مسلمان ہوئے تے کیا ہی بات ہے۔ ایک کافر ماں ہے او دے نال بھی فرمایا پیار کر، حسن سلوک کر۔ اج ماواں دی اگوں بول دے ایتھے میں ایک بڑی نکتے دی بات کرنا چاہ رہے آجے، صحیح حدیث اندر واقعہ موجود ہے، جریج نامی ولی ہے، کائنات دے لوگوں نماز پڑھ دے اپنا الگ گجرا بنایا، اللہ پاک دا بڑا نیک بندہ ہے، ولی بندہ ہے، نماز پڑھ دے ایک دن ماں آئیے، آواز لگائیے پتر جریج میری گل تے سننا، جریج نے جواب نہ دیتا، ماں چلی گئی ہے، ماں پھر آئیے آکے آکے آؤ پتر جریج میری گل سننا۔ جریج نماز پڑھ رہے آئے، ایک پاسے اللہ پاک دی نماز، دوسرے پاسے ماں دی آواز، پریشان ہو گیا، فیصلہ نہ کر سکیا کہ کی کراں، ان میں نماز چھڑاں یا ماں نو چھڑاں، ماں دی گل دا جواب نہ دیتا۔ کائنات دے لوگوں ماں دے منہ بد دعا نکل گئی ہے، جا کسے زانیاں عورت دا منہ وے کئی مرے، ماں دے منہ بد دعا نکلی ہے۔ حالانکہ جریج کی کر رہے ہیں؟ وہ بولو کی کر رہے ہیں؟ جاگ دئی ہو کی کر رہے ہیں؟ نماز پڑھ رہے ہیں، نماز پڑھ رہے آئے،
اج دا نوجوان ماں دی گل کیوں نہیں سندا؟ اے موبائل چلا رہا ہے، موبائل وچ نہ مگن ماں چیخ دیے، ماں چلاندی او پترا میری گل تے سننا، پترا پانی پلا دے، پترا میں تو پچھلے دنوں ایک دوست واقعہ سنا رہے سن، ماں بیمار ہے، پتر موبائل وچ مگن، ماں پانی پانی کر دی دنیا تو چلی گئی ہے، لیکن پتر تے اپنی پپ جی وچ بیدی ہے، پتر تے ٹک ٹاک وچ بیدی ہے، پتر تے موبائلاں دیاں گیماں وچ بیدی ہے۔ لوگوں پوچھو جنہاں کولوں اے میوہ موجود نہیں جے، اج ماں دیندا ہے تے ماں دا قدر کر، اج ماں دیندا ہے تے ماں نال پیار کر، اج ماں دیندا ہے تے ماں نو سینے لایا کر، اج ماں دیندا ہے تے ماں دے پیر تو کے پیا کر۔ لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت جریج نو ماں نے بددعا دیتی ہے، انج ماں نے گئی ہے عرش ہی لے آئے، دعا قبول ہوئی ہے، پنڈ علاقہ کٹھا ہویا ہے، آ کے جریج دا حجرہ گرا دیتا ہے، گریبان تو پکڑے تے چوک چلے آئے، مارنا شروع کر دیتا ہے، بڑا ولی بنیا پھرنا ہے، اندروں کھاتے بڑے کام پائی ہونا ہے، یہ درہ میں تیرا علاج کرا، انہاں سارے مارنا شروع کر دیتا ہے۔ جریج کہندے نے یار گل تے دسو کی ہے، وجہ تے دسو کی ہے، معاملہ تے دسو کی ہے۔ فرمایا تو فلاں عورت نال بدکاری کیتی ہے، بچے نو جنم دے دیتا ہے، بچے نو لے آؤ، بچہ بول کے کہے گا، تو نفل پڑے تے بچہ بول کے کہن لگائے میرا باپ جریج نہیں، میرا باپ فلاں بکریاں دا چرواہا ہے۔ کائنات پہ لوگوں اے پنڈ والے مافیا منگن لگ پے، پیراں چ ڈگ پے، جریج رون لگ پے۔ لوگوں تو آڈا قصور نہیں جے، اے ماں دے منہ نکلی گل اللہ نے پوری کر دیتی ہے۔ لوگوں ماں نو نہ ستایا کر۔ میں تینا پچھلے دنوں گوجران دے اندر فروق طیب بھائی مغل صاحب انج کر کے سی ایک جگہ تے جا رہے ہیں، ایک پیسے دا پجاری، ایک بیوی دا پجاری، ایک رن مرید بننا کوئی جرم نہیں جے کھیندا، جدو رن مرید دیئے میں دی بن جائے جنت بھی جہنم نظر آن لگ پے، جدو رن مرید دیئے میں دی بن جائے ماں بھی جڑائے دنیا تے انہوں جڑا دوزخ دا جہان نظر آئے، جدو ماں بھی جڑائے انہوں دشمن نظر آئے، جدو ماں دا پیار جدو ماں نو نہ مل سکے، جدو ماں دا لال کھولے آ جائے، ایسی رن مریدی تے لانت بیج داوے، ایسی رن مریدی دا رد کرتا جے۔ کائنات دے لوگوں پتہ کی کہندا ہے، کہندا میرے ماں باپ میرے نال زیادتیاں کر دینے، میرے ماں باپ میرے کلو پیسہ مانگ دینے، میرے ماں باپ میرے نال انج کر دینے، میں دسو میں کی کراں، میں کیا تیرے والدین جننے بھی غلط نے انہاں نال اس نے سلوک کر، پیار کر، عزت کر، قدر کر، جو مانگ دینے دے دے، اندھا میں آپ کمایا ہے، میں کیوں ماں باپ نو دواں، میں کیا ظالماں، اتوں تک تینوں پچون والا کونے، انہاں کمائیاں تے تینوں کھڑا کرن والا کون ہے؟ آج کہنے میں جج بن گیا، اے اوہی باپ ہے جڑا اپنے سر تے کڑائی مٹی دے چوک چوک کے وٹا چوک چوک کے تے زخمی کر کر کے دیاڑیاں مزدوریاں کر کر کے تینوں پال دا رہا ہے، تیرے نال پیار کر دا رہا ہے۔ لوگوں میں اللہ دی قسم ایسے بھی مندر ویکھے نے روٹی نہیں مل دی، ماں راضی ہے، ماں پتر دی مسکراہٹ ویکھ کے اپنے درد بھلا دیندی ہے، ماں پتر دی جڑا ہے خوش ویکھ کے اپنے درد بھلا دیندی ہے۔ کائنات دے لوگوں پیار کریا کر ماں نال، محبت کر